بھولا صاحب، کی کم ایہہ ہن کدوں سمجھو شروع ہو جائے گا؟ ایہہ جناب نالا صاف کریے، لگے آں بندیاں نال کوئی کوشش کرن۔ اچھا۔ بھئی گھٹ توں گھٹ کوئی ریٹ کوئی منگے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے سارے دوست ٹھیک ٹھاک ہووے، اللہ دا شکر ہے اسیں وی ٹھیک ٹھاک آں۔ اللہ دا نام لے کے اج دی ویڈیو کرنے شروع۔ اچھا جی، دن ہے اج وینسڈے دا، 13 مئی 2026، ٹائم ہو گئی تقریباً 8:30 دا۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، ساڈے پنڈ چ اگے وی بہت زیادہ جیہڑا نا کم ہوئے نیں، سمجھو جیہڑا کم جیہڑا نا ہون والا ہوندا ہا، اوہ کیتا ہے پنڈ والیاں نے۔ ہن جس جگہ تے میں موجود ہاں نا، ایہہ ماشاءاللہ بہت ہی ضروری اور امپورٹنٹ کم آ، کیونکہ ایتھے سمجھو جیہڑا پانی آندا نا بارشی، اوس چھپڑا جیہڑا ساڈا چردے والا نا وڈا، اوہدی میں ویڈیو اگے وی کافی دفعہ ولاگ بنایا، ساونے وی جسلے اوہدے چ پانی آندا ہے تے اوور فلو کردا ہے، اوہ ایس گلی جیہڑا نا پے کے تے فیر ایتھے اگے ساڈی بنی اوتھے جاندا ہے۔ ایہہ نالا جیہڑا ہے نا، اج توں سمجھو 10 سال یا 15 سال بنیا ہا، تے ایہدے نال جیہڑا نا، ایہہ سمجھو جنگل ہی بنیا ہا، بوٹے بہت زیادہ ہوندے ہن۔ اوہدی وجہ توں جیہڑا نا مٹی شٹی ایہدے وچ ڈھے پئی سی تے بند ہوئے آ۔ تے ایہہ پانی جیہڑا نا سمجھو سارا زمیناں چ جاندا ہا، جنا آندا ہا بارشی، تے اوہ نقصان کردا ہا۔ ہن الحمدللہ جیہڑا نا ایہدا کم شروع ہو گیا، اور کم جیہڑا ایہدا ہے ماشاءاللہ جی ساڈے چاچو عارف فرام امریکہ، امریکہ ہوندے نیں حال مقیم، تے سارا خرچہ جیہڑا نا ایس ٹائم ایہدا اوہ اٹھا رہے نیں۔ ایہہ جیہڑی گلی اگے بنی ہے نا، سمجھو پچھے بھولے دی دکان ہے ساڈے پنڈ، بہت ہی مشہور دکان ہے۔ اوتھوں لگ کے پریوں چونک توں تے توڑ سمجھو ایتھوں تائیں جیہڑا ساری گلی جیہڑی ہے نا کنکریٹ پئی ہے۔ تے ہن ماشاءاللہ جیہڑا نالا ہے نا، ایہدے تے تہانوں پتہ بہت زیادہ خرچہ ہونا۔ ایہہ پچھے تھوڑا مارے۔ ایہہ کون ہے؟ ایہہ حافظ عمران صاحب دا ڈیرا ہے جی۔ ایہہ پچھے جیہڑا تہانوں نظر پیا آندا ہے کونا، اوہ کونا۔ چل ہن اوہناں پوانا۔ ایس کونے توں لگ کے تے سمجھو جامنو دا بوٹا تہانوں نظر پیا آندا، اوتھے پلی وی اگے بنائی سی تے اوہدے توں پراں وی جیہڑا نا اگے بنی اوتھوں تائیں ایہہ نالا بننا۔ ماشاءاللہ جی، چاچو عارف جیہڑا نا سارا خرچہ کر رہے نیں۔ پہلاں بکٹ لیا کے، مشین لیا کے جیہڑا نا ایہہ سارا جیہڑا بوٹے شوٹے تے ایہنوں سارا کلیئر کیتا ہے۔ تے 40,000 روپیہ صرف سمجھو ایکسکیویٹر نے لیا ایہہ بوٹے پٹن دا۔ تے سٹل ایہدا ہالی کم صفائی دا رہندا ہے۔ اوہ کم تے سمجھو ستھرا پنجاب والیاں دا ہا۔ ستھرا پنجاب والے تے سمجھو پنڈ چ میں تقریباً مہینہ کو ہو گیا، اگے سمجھو ویکلی جیہڑا نا اوہ ایدھر راؤنڈ کٹدے ہے۔ تے ہن مہینہ کو ہو گیا ایدھر تک ہی نہیں ہے وی، کدے صفائی جیہڑا نا ہفتے بعد کر جاندے، ہن بالکل جیہڑا نا ایدھر کونی آ رہیا ہے۔ کیونکہ ایہدی مٹی جیہڑی ہے نا، ایہہ ساری اک واری کہیاں نال باہر نکلنی ہے، تھلے نیہاں تے ہے نیں، بہرحال اک واری مٹی توڑ توڑ صفائی جیہڑا نا اوہ ہونی ہے تے فیر اگوں مستریاں نے ایہدا کم سٹارٹ کرنا ہے۔ تے مٹی دا کڈھن دا گل کیتی ہے اوہناں، تے اوہ مزدوراں نے 40,000 صرف ایہدی صفائی کرن دا ایس کونے توں لگ کے اوتھوں تائیں منگیا۔ تے ہن ماشاءاللہ جی ایہہ جیہڑا نا کم انشاءاللہ جلدی توں جلدی کمپلیٹ ہو جائے گا، کیونکہ اگوں ساون وی آونے والا ہے تے بارشی پانی جیہڑا نا ایہہ زمیناں دی فصل جیہڑی ہوندی اوہ ہر سال تباہ ہو جاندی۔ تے میرے نال نیں جی ستار صاحب ایس محلے دے، تے نال بھائی بھولا۔ چودھری بھولا۔ چودھری بھولا۔ تے دکاندار نیں جی ماشاءاللہ ساڈے پنڈ چ منے پرمنے، ماشاءاللہ ریزنیبل سودا دیندے نیں تے بہت ہی پرانی دکان ہے۔ تے ایہناں دا ہی محلہ ہے تے ایہناں دے جیہڑا ہے نا سارا ایہہ جیہڑا کم سمجھو ایہہ فائدہ ہے۔ ایہہ جسلے پانی آندا ہے نا جیہڑا بارشی، اوہ ایتھے نقصان بہت زیادہ کردا، کیونکہ گھراں چ وی وڑ جاندا ہے تے ایتھے فصل وی ساری تباہ کردا ہے۔ ہاں جی بھولا صاحب، کی کم ایہہ ہن کدوں سمجھو شروع ہو جائے گا؟ ایہہ جناب نالا صاف کریے، لگے آں بندیاں نال کوئی کوشش کرن۔ اچھا۔ بھئی گھٹ توں گھٹ کوئی ریٹ کوئی منگے۔ دو ترے ٹیماں آئیاں نیں۔ ریزنیبل ہو جائے پرائس۔ جی جی، دو ترے ٹیماں آئیاں نیں، پیسے بہت زیادہ منگ رہیاں نیں۔ کوشش ہے ساڈی کہ اج ایہنوں کر کے، ارینجمنٹ کر کے بندیاں دا تے ایہنوں کم شروع کرایا جائے تے جلدی توں جلدی اک دو دن دے وچ کم شروع ہو جائے۔ جلدی جیہڑا نا وچوں صفائی ہون والی ہے نا، جی، تے مستریاں دا فیر چلو اٹ آونی جے، جی، اوہنے مٹیریل آونا، اوہ آ کے تے فیر شروع کر دو۔ مٹیریل دا بندوبست کر دتا گیا، بس صرف ایہہ صفائی دا ہے، جدوں صفائی ہو گئی تے اس ٹائم جناب ایتھے مستری لا دینے نیں۔ ٹھیک ہو گیا جی۔ پاکستان کیسا کم ہو رہیا؟ گڈ، ویری کے۔ پنڈ چ؟ سارے گھراں چ پانی وڑ جاندا اے۔ اچھا۔ اچھا نہ ہو جائے۔ ایہہ نالا بن جائے تے بھائی بڑا فائدہ اے۔ اس واسطے محمد یعقوب صاحب دی بڑی مہربانی اے جنہاں نے اینا کم کیتا اے۔ ایہہ اینا خرچہ کلے ٹھا کے سارا کم کر رہے نیں۔ پورے پنڈ دا رستہ اے، سانوں ساریاں نوں کوشش کرنی چاہیدی اے کہ سانوں رل مل کے رل مل کے سارا کم کرنا۔ تے چلو مہربانی، اوہناں نے آکھیا کہ چلو اسیں کجھ کرنے آں تہاڈے نال۔ تسیں شروع کرو، کیونکہ اوہ تے اوتھے بیٹھے نیں امریکہ۔ تسیں صرف ایتھے سمجھو ایہہ جیہڑا نا کم سارا کرانا، خرچہ اوہناں ہی کرنا اے۔ جی، جی۔ مہربانی اوہناں دی۔ جی۔ کیونکہ کم جیہڑا اے نا، اوہ تہانوں پتہ اے ہن تھوڑا جیہا وی جیہڑا نا، اوہ لکھاں چ ٹر جاندا اے۔ جی، جی۔ تے ایہہ تے سمجھو اک وڈا مین پروجیکٹ اے۔ جی، جی۔ تے ایہہ کم وی، کیونکہ ایہہ سیمنٹ وی ایہدے چنگا لگنا اے۔ جی۔ تے لگنا اے تے اینے سٹرانگ ہونا، کیونکہ سال کڈھنے نیں۔ جی، جی، ایسے طرح ہی۔ تے جے اوہنے ایہہ مگروں لائیے تے فیر اوہ ہی اوہنے ساڈا واسطے دوبارہ وقت اے۔ ایسے طرح ہی۔ تے ایہہ نہیں اگے بنی، کیونکہ نالا اگے بنے آ اج توں پہلاں کوئی 10-15 سال۔ بنے آ، ایہہ تے آؤ چلو چیک کرائیے۔ پورا ہاں جی مارا۔ ہن اچا کرنا نا۔ ٹھیک اے۔ نالے آہ دیکھیا دیوار بنی، اوتھوں پانی جیہڑا نا لاندے نیں فصلاں نوں۔ پراں نہ جائے زمیناں وچ۔ ایہہ تھلے نیہہ دے مار مڑیا۔ ایہہ نیہہ دیکھیا، تھلے صاف ہوئی۔ ایہہ دیکھیا جی، ایہہ اگے نالا بنیا اے۔ ایہہ تھوڑا صاف کیتا اے، چیک کرو ذرا۔ ایہہ سمجھو 2 فٹ ہونا، 1.5۔ ہاں، اینا نالا رکھنا۔ اینا ہی نالا ہووے تاں ہن وی۔ ایہہ اینا اچا کراں گے، اچھا۔ ایہدے برابر کراں گے۔ ٹھیک اے، کر کے تے اینا نالا کیونکہ اوہ دیوار جیہڑی اے نا پرلی سمجھ چڑھدے والی، اوہ تھوڑی ہائٹ وچ ہو جائے، جی، پانی جیہڑا اے اوہ فصلاں نوں نہ تباہ کرے اے۔ جی، جی، ایسے طرح۔ ٹھیک ہو گیا۔ اچھا جی، ایہہ جیہڑا اے نا سارا پروجیکٹ اوہ اوتھوں تائیں اے تے ایتھے بوٹے بہت زیادہ اے۔ ایہہ سارے بوٹے جیہڑے نا بکٹ نال پٹے نیں ایتھوں لگ کے اوتھوں تائیں، تے ہن ماشاءاللہ جیہڑا نا ایہہ کلیئر ہو گیا۔ اچھا جی، ایہہ دیکھیا جیہڑا نا ایتھے بہت زیادہ جنگل بنے آ تے ایہہ سارا کلیئر کیتا نیں۔ تے اگوں وی حافظ ہوری پئے کہندے سی، حافظ عمران صاحب، اگوں وی بوٹے جیہڑے نیں ایتھے نالے دے نال انشاءاللہ کوشش ہووے دی نہ لائی اور نہ ہون دی، کیونکہ نالے نوں نقصان نہ پہنچے اے وی۔ السلام علیکم۔ سناؤ، کیا حال اے؟ ٹھیک او؟ ایہہ نالا اے، ایہدا کم توڑ تائیں، اوتھوں تائیں، ہن کونے تائیں جائے دا اے۔ چلو، ایہہ اک واری ایہہ بن گیا نا، تے فیر جند چھٹ جے دی، جیہڑا پانی ایدھر جاندا زمیناں ول، اوہ چلو ہن سدھا ایتھوں گلیو گلی پے جے دا۔ اچھا جی، ایس کونے توں لگ کے نا، تے اوہ جتھے ہن مڑے جا کے کھلوتے نیں نا، اوتھوں تائیں ایہہ سارا کلیئر کیتا نیں۔ ایہہ سارا بن شن جیہڑا اے نا، اک واری ڈھا گئے ایکسکیویٹر نال، تے ہن وچوں نالا بس صاف کرنے والا۔ ہور سناؤ، ٹھیک ٹھاک او؟ سنا ہے وہاں جو حج ہو رہا ہے، یہ پروانہ سن کر یہاں رو رہا ہے۔ سنا ہے وہاں جو حج ہو رہا ہے، یہ پروانہ سن کر یہاں رو رہا ہے۔ بلا لے خدایا اسے بھی حرم میں، بلا لے خدایا اسے بھی حرم میں، لگی آگ دل کی بجھا دے وہاں۔ کعبہ دکھا دے مولا، مولا، حج پہ بلا لے مولا، مولا۔ اچھا جی، امید اے کہ اج دی ویڈیو تہانوں پسند آئی جی، ولاگ پسند آئے تے چینل نوں سبسکرائب کر لیو۔ دعاواں یاد رکھیو، ہسدے رہو، وسدے رہو، سدا خوش رہو۔ ملنے آں انشاءاللہ very soon. See you later, alligator, in a while, crocodile.